اک ہور کمنٹ اے، لائسنس نہیں، چالان کے بجائے موقعے دے اتے لائسنس بنا کے دیوو۔ ہیلمٹ نہیں، چالان دے بجائے ہیلمٹ لے کے دیوو۔ قوم نوں اپنا دشمن نہ بناؤ۔ فیر جی اگلا کمنٹ اے، چالان کرن توں پہلاں اگر پولیس شہری نوں ہیلمٹ پھڑا دے تے آدمی دی ادھیاں مشکلات جیہڑیاں نیں اوہ گھٹ ہو جاندیاں نیں۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ قوانین جیہڑے بنائے جاندے نیں، اوہ عوام دی بہتری اور عوام دی فلاح واسطے بنائے جاندے نیں، اور ایہناں قوانین دے اپر عمل کرنا پوری قوم دا اولین فریضہ اے۔ جس طرح کہ سارے دوستاں نوں پتہ اے، پاکستانی عوام نوں پتہ اے اور بالخصوص پنجاب دے لوکاں نوں پتہ اے کہ ایس ویلے ٹریفک قوانین دے وچ بہت ساریاں تبدیلیاں جیہڑیاں اوہ کیتیاں گئیاں نیں، جیہدے تے عوام دا ملیا جلیا ردعمل اوہ آ رہیا اے۔ بہت سارے لوک خوش نیں کہ اچھا ہویا اے کہ قانون سخت کیتے گئے نیں اور ایس طریقے دے نال ہی عوام دے وچ سدھار پیدا ہوئے گا۔ اور بہت سارے لوک جیہڑے نیں اوہ گلے شکوے کرن ڈئے نیں کہ ایہہ عوام دے نال ظلم کیتا جان ڈیا اے۔ عوام دو وقت دی روٹی توں پریشان اے اور عوام دے اپر اینے سخت قوانین لاگو کر کے تے عوام دشمن ہون دا ثبوت دتا جان ڈیا اے۔ لیکن اگر بحیثیت انسان اگر اسیں سوچیے نا، تے جیہڑے قوانین نیں نا، اوہ انسان دی بہتری واسطے بنائے جاندے نیں، تاکہ ایہدے وچ قیمتی جاناں دا ضیاع نہ ہوئے، قیمتی جاناں معذوری توں بچ سکن۔ تے جیہڑے تہانوں پتہ جی، ہن قانون بنایا گیا ہیلمٹ دے حوالے دے نال، جرمانیاں دے حوالے دے نال، اور انڈر ایج جیہڑے 18 سال توں کم عمر بچے نیں، اوہناں دے حوالے دے نال بنایا گیا۔ قانون بڑا اچھا اے، اور اگر ایس قانون تے اسیں عمل کراں گے تے ساڈے جیہڑے آئے روز حادثات ہوندے نیں نا، اسیں ایہناں حادثات توں بچ سکنے آں۔ اور اسیں جیہڑی ساڈے قیمتی جاناں نیں، ایہناں دے ضیاع توں اسیں بچ سکنے آں۔ میں جی راتیں اک ویڈیو دیکھی تے اوہدے وچ بڑیاں اچھیاں گلاں کیتیاں گئیاں تے مینوں اوہ بڑیاں پسند آئیاں گلاں کہ اوہدے وچ کہیا جا رہیا سی کہ اگر تسیں ہیلمٹ نہیں نا پہنو گے تے تہاڈے تے FIR کٹ سکدی اے، پرچہ یعنی تہاڈے تے سدھا کٹیا جائے گا۔ اور اگر تسیں قانون شکنی کرو گے، جرمانے وی ادا کرنے پین گے تے حوالات دی ہوا وی کھانی پئے گی۔ تے دیکھو جی، اگر اسیں بائیک دے اپر جا رہے آں، اللہ نہ کرے کتے حادثہ پیش آ جاندا اے، تے اوہدے نال کی ہوئے گا جی؟ اگر ساڈے دماغ نوں سٹ لگدی اے تے اسیں دماغی طور تے معذور ہو گئے۔ اگر ہیلمٹ پایا ہوئے گا تے کم از کم دماغ دی چوٹ توں تے اسیں محفوظ رہاں گے نا۔ کوئی ضروری تے نہیں کہ ٹرک دے تھلے آواں گے تے جان توں جاواں گے تے فیر ای۔ کم از کم ہیلمٹ دے فائدے بڑے نیں، ایہدے چ کوئی دو رائے نہیں، کوئی جھوٹ نہیں، اور ایہہ بہترین قانون اے۔ لیکن میرا اداریاں دے اگے التماس اے، ریکویسٹ اے کہ خدارا جیہڑا بچے باہر جانا چاہندے نیں نا، کیونکہ بچیاں دا ایہدے نال فیوچر جڑیا ہوندا اے، تے اوہدے واسطے کریکٹر سرٹیفکیٹ دی ضرورت پیندی اے تے قانون دے وچ تھوڑی ساری نرمی کیتی جائے۔ پہلے نمبر تے بے شک جرمانہ جیہڑا اے اوہ 10,000 کر دتا جائے، تاکہ عوام نوں جیہڑا اے نا تھوڑی ساری، جرمانے توں آ کے اوہ تھوڑا سارا جیہڑا اے نا پریشان ہون کہ ہن اسیں ہیلمٹ دا استعمال کرنا اے اور اسیں ڈرائیونگ لائسنس کول رکھنا اے، گڈی دے کاغذات اسیں اپنے کول رکھنے نیں، تاکہ کسے طرح دی کوئی پریشانی سانوں نہ آئے۔ اگر فیر اوہ ٹریفک وائلیشن کرے تے اوہنوں فیر جرمانہ جیہڑا اے نا اوہ کیتا جائے، تاکہ فیر کم از کم دوبارہ اوہدی اکھاں کھلن۔ اگر فیر اوہ ایس گرفت دے وچ آندا اے تے فیر اوہدے تے FIR دتی جائے۔ تھوڑی ساری قانون دے وچ تبدیلی ضروری اے۔ اس توں علاوہ جی، تہاڈے اگے جیہڑا نا کچھ اوس ویڈیو دے حوالے نال میں گیا کمنٹ سیکشن دے وچ، تے میں جدوں کمنٹ لوکاں دے ویکھے تے میں کہیا ایہدے تے ویڈیو بنائی جائے گی کہ لوکاں دا ردعمل کی اوہدے اپر۔ تے جی سب توں پہلاں جیہڑا ہے نا کمنٹ جیہڑا ہے نا، کسے دا ناں نہیں لیا جائے گا تے نہ اس ویڈیو بنان والے دا، تاکہ کوئی پریشانی کسے واسطے نہ بنے۔ 18 سال توں کم عمر بچے ڈرائیونگ نہیں کر سکدے تے اوہ مزدوری وی نہیں کرن دے۔ ریاست اوہناں دی کفالت دی ذمہ داری اٹھائے یا فیر ریاست دا کم صرف جرمانے کرنا ہے؟ دوسرا کمنٹ ہے جی، حکومت دا وی چالان ہونا چاہیدا ہے۔ اگر اسی ٹیکسز اور چالان دی مد دے وچ بھاری رقم گورنمنٹ وصول کردی ہے تے اوہدے عوض اوہدیاں کچھ ذمہ داریاں وی نیں۔ ہیلمٹ نہ پان دے اتے 2000 روپیہ جرمانہ۔ اگے جی بھائی کہہ رہے نیں، السلام علیکم بھائی، بے غیرتی دی وی کوئی حد ہوندی اے۔ لوکاں دے پاس بل دین واسطے پیسے نہیں تے شرم آنی چاہیدی اے حکمراناں نوں کہ ٹریفک والیاں توں بھتہ وصول کردے نیں۔ اگے جی اک ہور کمنٹ اے، لائسنس نہیں، چالان کے بجائے موقع دے اتے لائسنس بنا کے دیوو۔ ہیلمٹ نہیں، چالان دے بجائے ہیلمٹ لے کے دیوو۔ قوم نوں اپنا دشمن نہ بناؤ۔ اگلا کمنٹ ہے جی، یار ایس قوم نوں غلام بنا دتا گیا اک قسم دا، بہت افسوس ہے یار، اسی کدھر جائیے؟ اینا ظلم کون کردا اپنی قوم دے اتے؟ اگے وے جی، جیہڑا وی قانون بناندا ہے، اوہ صرف غریباں واسطے بندا ہے۔ اگر اک آدمی کول چار پنج بچے نیں تے اوہ اپنے بچیاں نوں سکول بھیجدا ہے تے اوہدی اک بچے دی سکول بھیجن the face جیہڑی نا 2 توں 3 ہزار روپیہ وے، جیہدے نال اوہنوں چار پیسے بچ جاندے نیں تے اوہ اپنے بچیاں نوں موٹر سائیکل دے اتے چھڈ کے آ جاندا ہے۔ ایہہ نہ کرو، ایہہ قانون نہ بناؤ، ایہہ غریباں واسطے موت دے برابر ہے۔ فیر جی اگلا کمنٹ ہے، چالان کرن توں پہلاں اگر پولیس شہری نوں ہیلمٹ پھڑا دے تے آدمی دی ادھیاں مشکلات جیہڑیاں نیں اوہ گھٹ ہو جاندیاں نیں، ختم ہو جاندیاں نیں۔ 2000 روپے جرمانہ کر کے خزانے چ پان نالوں بہتر ہے کہ اوہی رقم موقع دے اتے ہیلمٹ دتا جائے، تاکہ نہ جھگڑا ہوئے، نہ وقت ضائع ہوئے اور نہ ہی سب توں ودھ کے ہے کہ جان وی محفوظ رہے گی۔ قانون دا مقصد سزا دینا نہیں، حفاظت کرنا ہے۔ جی میرا جنہاں کمنٹ پڑھے نیں، لکھے نیں، اوہ اپنی جگہ تے وی ٹھیک نیں، لیکن ادارے ساڈے بہتر جاندے نیں کہ عوام واسطے کیہڑی چیز اچھی ہے تے کیہڑی بھیڑی ہے۔ قانون جیہڑے بناندے نیں نا، اوہدے تے عمل عوام کردی ہے۔ قانون دا کم ہے عمل درآمد کروانا۔ اسی قانون نالوں ودھ کے نہیں، اسی قانون دے تابع ہونا چاہیدا ہے کہ جیہڑا قانون بنے اوہدے تے عمل کرو۔ اگر اسی اج اپنے قانون دا عمل نہیں کراں گے، قانون دے اپر مکمل طور تے عمل پیرا نہیں ہوواں گے، تے اسی ترقی کس طرح کراں گے؟ اگر اک ترقی یافتہ قوم بننا چاہندے ہو نا، تے اپنے ملک دے قوانین دے اپر ڈٹ کے عمل کرو۔ انشاءاللہ اوہ وقت دور نہیں جدوں پاکستانی قوم، پاکستانی عوام ترقی دی منازل طے کرے گی اور ایہہ ترقی دی منازل صرف ڈسپلن، قانون تے عمل درآمد، ایمانداری اور ملک دے نال وفاداری نال ہی ہو سکدا ہے۔ اگر اسی قانون تے عمل نہیں کراں گے تے اسی کدی ترقی نہیں کراں گے۔ تے میرا جی سلام تے سلوٹ ہے اپنے اداریاں نوں، جنہاں نے اینے اچھے قانون بنائے، ساڈی حفاظت واسطے بنائے اور کسے مقصد واسطے بنائے۔ تے ایہدے نال ہی جی میری ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ سیکشن دے وچ اپنا پیارا جیہا کمنٹ درج کرنا ہے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔